انہاں جگہ نو کسے چیز دی لوڑ ہی نہیں پہنی۔ مولا کائنات اپنے فضل و کرم دے نال انہاں ہستیاں دی تفیر کر کے جناب پیر سید افضال علی شاہ صاحب دی موجودگی دے بھی آج دی محفل پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے وارث کائنات دے مالک رحمت للعالمین امام الانبیاء وجہ تخلیق کائنات پیارے پیغمبر دی میلاد دا اے جشن دربار عالیہ پیر سید مبارک علی شاہ صاحب دے انقاذ پذیر ہے محفل پاک دے بانی زیر صدارت محترم المقام نہایت ہی واجب الاحترام پیر سید افضال علی شاہ صاحب محفل حافظ رخسار صاحب میرے کو موجود نے بھی ان آگے میں گزارش کروں گا کیونکہ یہ مسجد پاک دربار دے خطیب نے تلاوت قرآن مجید دعا سے تشریف لیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذين آمنوا وكانوا يتقون ألا إن أولياء الله لا خوف عليهم ولا الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين
واجب الاحترام خطیب جناب مسجد دربار والی دے رخسار صاحب انہاں تلاوت قرآن مجید کرن دا شرف حاصل کیتا۔ اے ہن جڑے بندے پیچھے نیرے دا آسرا لا کے بیٹھے ہو نا، اے ایتھے اگے آؤ سامنے، اے کھبے پاسے والے بندے جڑے سارے سنگت وچ آؤ جی۔ مہربانی میں نہیں آکھنی، تواڈی اپنی عاقبت دا سامان ہے۔ دربار پیر صاحب دا ہے تے بندہ اولے وے نیرے وچ تے کام کاری ظہیر الدین بابر صاحب نہیں چلتا۔ کوئی مجبوری تے نہیں نا، جڑا بندہ دربار تے آ گیا اور محفل نبی دو جہان دی سنن واسطے آ گیا، پھر اٹھے لگے تے چنگا نہیں ہوتا، کیونکہ اس ہستی دی یہ محفل ملاد ہے۔ اس پاک محفل ملاد تے جناب بانی افضال حسین پٹی، عمران حسین پٹی، ثنا پٹی، چودھری اکمل دیدر صاحب، پیر سید عدنان شاہ، عظمروف دانی شاہ، اس محفل پاک دے بانی نے جناب مولا انہاں دے رزق وقت وچ اضافہ فرما، جیڑے اپنے نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دے واسطے محفل سجاندے نے۔ افتخار بیٹھ جی انہاں بندیاں دے نصیب چنگے، سر نہیں الانا منہ نال بولنا ہے۔ اللہ نے بندے نے زبان بولن واسطے دیتی ہے، سر الان واسطے نہیں دیتی، تے جیڑی زبان ذکر مصطفیٰ وچ نہیں نہ بولتی، میں نہایت ہی ادب دے نال گزارش کرانگا کہ میرے مرشد پاک پیر سید افضال علی شاہ صاحب اتنے تشریف رکھتے ہیں، میں جڑے کلمات آکھنے نے ڈر ڈر کے آکھنے نے کہ دربار پاک ہے، اتھے فالتو گل کرن دا حق ہی نہیں بنتا۔ مولا کائنات پیر صاحب دی زندگی دراز فرمان اور انہاں دے اور زیادہ بخت اقبال بلند کرنا۔ اے میں پھر گزارش کرنا ہے جڑے نیرے چ بیٹھے ہوئے اتھے سامنے آؤ یار، اے جشن ہے کوئی اے کول دا ختم نہیں، اگے آ جاؤ اٹھ کے سامنے ہو جی، ایدے سامنے ہو میرے، اور انہاں نو آکھو تسی نہ ہیں جو گئے تھوڑے جے جی نا نہیں نا یہ دانشاہ جی تسی بھی آتے آ جاؤ اگے محفل دے بانی تو بھی اگے آنا، اتھے کٹھے نہ کر بندے، ایتھے آؤ میرے کو سامنے نہیں اٹھ کرو ہونا ہے نہیں کرنا۔ جے تسی ڈھیریاں بن کے بہنا جکن باجرے دے مہارے لائے ہوندے نے تو پھر محفل کران دا کی لوڑ ہے۔ اس واسطے محفل وچ ہمیشہ خلوص نیت نال بہنا چاہیے۔ میں نہایت ہی واجب الاحترام پیر صاحب دی موجودگی دے وچ آواز میری انہاں تک جاندی ہے پئی، حافظ صاحب تلاوت قرآن مجید کرنے کا شرف حاصل کیتا قاری صاحب رخسار صاحب نے، تے ہن میں جڑے لفظ آکھنے نا اگر تہاڈا ذہن ایتھے حاضر ہویا نا تے زبان نال بولنا ہے، سبحان اللہ کہن نال بندے دے ترے فائدے نے۔ علامہ دی موجودگی جی، ایک تے بندے دے 10 گناہ معاف ہوندے، ایک واری سبحان اللہ کہن نال تے 10 نیکیاں دے نامہ اعمال وچ لکھیاں جاندیاں، 10 درجات دے بلند ہوندے نے فقط ایک واری سبحان اللہ کہن۔ تلاوت قرآن مجید فرقان حمید اللہ دی پاک و پاکیزہ کتاب، لا ریب کتاب، بے عیب کتاب، مستحکم کتاب، مدلل کتاب۔ جی پیر رحم شاہ جی بولے دا او بندہ جیڑا رزق نبی دے صدقے کھاندا ہے، جس بندے نے رزق اللہ اپنے محبوب دے صدقے دیندا ہے، اس بندے دے زبان وچ سبحان اللہ نکلدی۔ قاری ظہیر الدین بابر جی تے جیڑا کسے استفعال خلق ہویا اے اس ہستی دے اتے نازل ہوئی فرید صاحب جنہاں دا نام نامی اسم گرامی محمد مصطفیٰ احمد مجتبیٰ سلطان انبیاء وجہ تخلیق کائنات، اللہ دے پیارے پیغمبر دے اتے کلام پاک نازل ہوئی جنہاں دے صدقے وچ کائنات مار دے وجود وچ آئی۔
کی محمد سے وفا تو نے جی سید تو ہم تیرے ہیں یہ جہاں کیا لوہے قلم تیرے ہیں تیرے ہیں واہ جی واہ علامہ صاحب دا شعر بہت اچھا جی پیر سید رحم شاہ صاحب رہا جذبات مچل نو نہیں رہندے بندہ بوڑھا ہو جائے تے جذبات دے قائم ہون او سندا پیا صحیح طریقے نال پھر یقیناً او بولے دا تے جڑا گھر دے نال کدے نہیں بولیا انہیں مانشا نہ کدے بولنا اس واسطے جتنا ہے سبحان اللہ کہو دے تہاڈا اپنا فائدہ ہوئے دا تہاڈا اپنے وقت اقبال بلند ہونا میں علامہ صاحب ذرا دی موجودگی چ گل پیا کرنا میں او گل کیتی کدے نہیں آؤ جی مبشر دے ذرا ایتھے آؤ سامنے ایتھے آؤ ایتھے جوان آدمی ہے جی میرا پیارا مبشر دے صاحب میں چند ایک گلاں دسنی ہیں اگر اذہان عالی وچ او آ گئیاں تے یقیناً تانوں پتہ لگے دا کہ میں تاریخ دا ایک پسیدہ پرانا ورقہ پڑھنا تاریخ عراق دا پرانا ورقہ الٹن لگا اسی روز پڑھنے ہیں جی سونا آیا تے سج کے نے گلیاں بازار ایتھوں تے مدعود ہوں سونا آیا تے سج گئے نے گلیاں بازار واقعی سج گئے انہاں دی آمد کو معمولی آمد ہے لیکن آمد کو بعد کی ہویا آمد تو بعد کہ وہ سر دی لڑائی کی دوئے اوپر پورا پڑے نہ گل پیا کردا او نہیں تکنا میرے لیے تے مینوں اس گلے پتہ ہے کہ آپ بندے نوں میری گل دی سمجھ نہیں آونی کیونکہ انہاں تاریخ دا مطالعہ ہی کدے نہیں کیتا میں تاریخ عراق پڑھن لگا کوئی بھی 40 سال اللہ دے نبی نے قاری ظہیر الدین صاحب 40 سال اللہ دے نبی نے انہاں بدواں وچ اپنی زندگی گزاری جنہاں بدواں نوں دھی بہن دی پہچان کوئی نہیں آئی بیٹیاں نوں زندہ درگور کر دیندے آئے بیٹی گھر آنا عذاب سمجھ دے آئے لعنت سمجھ دے آئے گال سمجھ دے آئے اس معاشرے دے وچ اللہ نے اپنے محبوب نبی نوں توڑیا اپنے ہن بولنا تسی ہے میں نہیں بولنا میں تے سپیکر نال ہی بولنا نا تے بولے دا او بندہ میں تلگے دسیا وا جے تے اللہ دا کرم ہوے دا بہت زباناں بول دی نے قاری صاحب جنہاں دے اوتے اللہ دا کرم ہوے اس معاشرے وچ ٹوریا 40 سال انہاں وچ اپنی زندگی گزاری میں سیرت پیغمبر اسلام لگا پڑھن کتاباں 6ویں تو لگ کے ایم اے تک یہ چیپٹر انہاں کتاباں دے وچ موجود ہے 40 سال انہاں بندیاں وچ افتخار بڑھ دی اپنی زندگی گزاری لوگ انہاں نوں دسیا وا اے گل انجے تیاں نوں زندہ دا ریکارڈ کرنا چنگی گل نہیں کیوں کہ اے تیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے تے اس واسطے لوکاں نے آکھیا وا گل سنو اس وقت مکے دیاں کافراں کول جڑے اپنے ماں پیو نوں سچا نہیں سمجھدے لیکن ساڈے نبی نوں صادق تے امین آکھدے ہیں بندے چوکھے ہو آواز تہاڈی نہیں نکلدی پئی لنگر بڑا لبے دا افضال حسین تے عمران حسین تے عدنان شاہ اکمل چودھری نے لنگر دا ڈھیر بڑا بندوبست کیتا ہے بلال حیدر نوں موج دین دیو جی اپنے ٹائم تے آ جائے دا او دی مرضی آ جائے اوتھے بہن جی اچھا جی